میں نا، میرے آہ سنن آلیو، ویکھن آلیو، میں نا سورہ رحمان جیہڑی اوہدا ترجمہ شروع کیتا، جنیاں کو آیتاں دا ہویا میں تہانوں سنا دینا۔ کوئی محرم دے حوالے نال شوکت آہندا سی وی ایتکاں نا کوئی وی ایہو جیہیاں کوئی نعتاں، کوئی حمداں، کوئی قرآن پاک دے ترجمے نیں۔ تے سورہ رحمان دا ترجمہ اے۔ تے اللہ پاک بچا ابلیس توں جو شیطان رجیم اے، شروع کراں ناں لے اللہ دا، اوہ رحمان رحیم اے۔ تے وڈا مہربان ہے جس قرآنی علم پڑھایا اے، زندگی دے کے بندیاں نوں فیر بولنا اوہ سکھایا اے۔ چن تے سورج سفر ہمیشہ وقت اپنے تے کردے نیں، تارے کل تے رکھ جہان دے سر سجدے وچ دھردے نیں۔ اچا کر اسمان نوں اوہنے تکڑی وانگ بنایا اے، تول دے وچ نہ ڈنڈی مارو، ایہہ سانوں سمجھایا اے۔ کل مخلوق لئی اس خالق بھوئیں تے فرش وچھایا اے۔ کئی پھلدار درخت تے نالے رکھ کھجور اگایا اے۔ کجھ پھلاں دے گوشیاں اتے نرم غلاف چڑھائے نیں، ون سونے کھٹے مٹھے ذائقے دار بنائے نیں۔ دانے توڑی والیاں فصلاں وی تے اوس اگائیاں نیں، خشبودار معطر پھل تے کلیاں رکھ نوں لائیاں نیں۔ ودھ توں ودھ انوکھی ہر شے اس دھرتی تے پاؤ گے، اپنے رب دی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاؤ گے؟ اپنے رب دی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاؤ گے؟ تے ٹھیکری وانگ کھڑکدی مٹی چوں انسان بنائے نیں۔ ٹھیکری وانگ کھڑکدی مٹی چوں انسان بنائے نیں، جن تمامی اگ دے وچوں پیدا کر وکھائے نیں۔ اس حکمت دے بارے کی سوچو گے، کی فرماؤ گے؟ اپنے رب دی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاؤ گے؟ ہے رب سچا دوویں چڑھدے، دوویں لہندے پاسیاں دا۔ ہے رب سچا دوویں چڑھدے، دوویں لہندے پاسیاں دا۔ ہر مخلوق نوں پالن ہارا، آسرا ہے بے آسیاں دا۔ کس کس شان نوں یاد رکھو گے، کیہڑی صفت بھلاؤ گے؟ اپنے رب دی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاؤ گے؟ تے دو دریاواں نوں اس اکٹھیاں نالو نال چلایا اے۔ دو دریاواں نوں اس اکٹھیاں نالو نال چلایا اے، آپس دے وچ رلن نہ دتا، پردہ وچ بنایا اے۔ موتی تے مرجان وی ایہناں دریاواں وچ پاؤ گے، اپنے رب دی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاؤ گے؟ تے اچے وانگ پہاڑ جہاز جو وچ سمندر ٹھلدے نیں، اچے وانگ پہاڑ جہاز جو وچ سمندر ٹھلدے نیں، ایہہ وی سارے اس دے، اوہدے حکم بنا نہ ہلدے نیں۔ جے نہ اوہدا حکم ہووے تے کس طرح فیر چلاؤ گے؟ اپنے رب دی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاؤ گے؟ اپنے رب دی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاؤ گے؟ تے اس دھرتی تے ہر شے فانی، رب دی ذات لافانی اے۔ عزت اتے بزرگی اس دی ایہو کل کہانی اے۔ اس دھرتی دی ہر شے فانی، رب دی ذات لافانی اے۔ عزت تے بزرگی اس دی ایہو کل کہانی اے۔ ایہہ کہانی چاواں دے نال جگ نوں تسیں سناؤ گے۔ اپنے رب دی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاؤ گے؟ اپنے رب دی کیہڑی کیہڑی نعمت نوں جھٹلاؤ گے؟